بھارتی پراکسی جماعت ILR دا کراچی وچ رینجرز کیمپ اتے حملہ ناکام، جوابی کارروائی وچ تن خوارج ہلاک، اک زخمی حالت وچ گرفتار۔ فائرنگ دے تبادلے وچ وطن دے تن بہادر سپوت شہید، چار زخمی ہوئے۔ ISPR دے مطابق حملہ آور نے کیمپ دے مین گیٹ اتے دھماکے دے بعد حفاظتی حصار توڑن دی کوشش کیتی۔ رینجرز دے جواناں نے فوری جواب نال خوارج دے مذموم عزائم نوں ناکام بنا دتا۔ گرفتار زخمی خارجی اک افغان شہری ہے۔ آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر دا بہادر جواناں دے اہل خانہ نال اظہار تعزیت۔ ISPR دے مطابق ایہہ قربانیاں قوم دی حفاظت لئی ساڈے اٹل عزم ہور تقویت دیندی ہے۔ پاکستان جواناں دی شہادت دا بدلہ لین لئی دہشت گرداں دے خلاف کارروائی کرے گا۔ صدر مملکت آصف علی زرداری تے وزیراعظم شہباز شریف دا شہداء نوں خراج عقیدت۔ قوم اپنے بہادر سپاہیاں دی قربانیاں نوں کدے فراموش نہیں کرے گا۔ بیرونی سرپرستی وچ سرگرم دہشت گرد عناصر اپنے مذموم عزائم وچ کامیاب نہیں ہون گے۔ وزیراعظم شہباز شریف نے آکھیا، دہشت گردی دے مکمل خاتمے تک جدوجہد پوری قوت نال جاری رہے گی۔ قوم اپنی مسلح افواج، رینجرز تے قانون نافذ کرن والے اداریاں دے شانہ بشانہ کھلوتی ہے۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی کراچی وچ رینجرز کیمپ اتے دہشت گرد حملے دی شدید مذمت۔ آکھیا، بہادر جواناں نے ویلے سر کارروائی نال دہشت گرداں دے مذموم عزائم نوں ناکام بنایا۔ امریکہ دے دوجے دیہاڑے وی ایران اتے بمباری۔ امریکی سینٹکام دا آکھنا، ایران دے 10 فوجی اہداف نوں نشانہ بنایا گیا۔ ویڈیو جاری۔ امریکی فورسز نے ایران دے تجارتی جہاز اتے حملے دے بعد اضافی حملے کیتے۔ ایرانی میڈیا دے مطابق سیرک وچ ٹیلی کمیونیکیشن ٹاور نشانہ بنیا، قشم وچ وی دھماکے۔ ایران دا کویت تے بحرین وچ امریکی فوجی اڈیاں اتے حملیاں دا دعویٰ۔ کویت تے بحرین وچ حملیاں دے بعد سائرن وجا دتے گئے۔ ترجمان ایرانی پاسداران انقلاب دے مطابق کسی وی جارحیت دا جواب تباہ کن کارروائی دے نال دتا جائے گا۔ معاہدے دے تحت آبنائے ہرمز دے ٹریفک کنٹرول دے انتظامات اتے ایران دے کول نے۔ خلاف ورزی کرن والے جہازاں دے نال سختی نال نبڑیا جائے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی تہران نوں ہور سخت فوجی کارروائی دی دھمکی۔ ایران اتے حملے دے بعد سوشل میڈیا اتے اپنے پیغام وچ آکھیا، معاہدے دی خلاف ورزی اتے ایران نوں نشانہ بنایا۔ ایرانی وزارت ڈرون سٹوریج دے مقامات تے ریڈار سائٹ اتے حملے کیتے گئے۔ ممکن ہے اسی مزید تحمل دا مظاہرہ نہ کر سکیے، سانوں فوجی طریقے نال اس کام نوں مکمل کرنا پئے گا۔ انج ہویا تے اسلامی جمہوریہ ایران دا وجود ختم ہو جائے گا۔ چلاس وچ خوفناک کلاؤڈ برسٹ، وادی تھوڑ وچ کلاؤڈ برسٹ نال سیلاب نے تباہی مچا دتی۔ مکانات، باغات، فصلاں، رابطہ پل تے گڈیاں سیلابی ریلے وچ بہہ گئیاں۔ وادی تھوڑ دی سڑک مختلف تھاواں توں بند، زمینی رابطہ ٹٹ گیا۔ دوجے پاسے پہاڑی علاقیاں وچ گلیشیائی جھیلاں پھٹن دا الرٹ جاری۔ بالائی علاقیاں وچ سیلاب تے لینڈ سلائیڈنگ دا خدشہ، NDMA نے خبردار کر دتا۔